سلطان باہو بولے یہ فرمانے نے اے تن میرا یہ چشمہ ہوئے اے تن میرا چشمہ ہوئے تے میں مرشد میں کھنا رجا ہو لولو دے مڈ لک لک چشمہ ایک کھولا کے کجا ہو لاڈھیا یہ صبر نہ آوے تے میں اور کسے والے بجا مرشد دا باؤ تے سانو لکھ کروڑا ہزار ہو توجہ ہے مولا علی نے اس جگہ تے دسیا ہے علی اتنا علم رکھ دن کہ سب تو پہلے زیارت حضور دے چہرے دیکھی تو زیارت دا ایک مقام دوبارہ سنیے لیتے دلیل سنیے زیارت تے ہمیں تو نہیں جانتے بندے کیا ہو جی فلانے اللہ والے دی زیارت کر آئی اما عائشہ نے پوچھا یا رسول اللہ کسے دیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ہے حضور نے فرمایا ہاں عمر دیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر انہاں پوچھا تے ابو بکر دیاں نیکیاں حضور فرماندے نے عمر دیاں ساریاں نیکیاں ایک پاس ہے تے ابو بکر دی غار آڑی ایک رات ایک پاس ہے تے بھائی صاحب